پنجاب دی سرزمین دنیا تو ہر جگہ ہر چیز اگتی نہیں. میں خود پنجابی ہاں لیکن پنجاب دی سرزمین پوری دھرتی تے ایک عجیب سرزمین ہے. جس سرزمین ہے تو مرزائیت دا درخت پورا آج بھی موجود ہے. یہ صرف پنجاب دی سرزمین ہے. ہاں ربا اتھے موجود ہے. ہاں پوری دنیا ہوتے انگریزاں اپنے شہراں وچ مرزائی نہیں بسائے. انہاں کیا زمین دا انتخاب کیتا جاندہ ہے نا کہ ہر جگہ ہر شے اگدی کوئی نہیں. ہاں میں خود پنجابی ہونے دے باوجود میں علل اعلان گل کر رہا. ہاں یہ مطلب کوئی سندھی گل کردا تے پنجابیاں دے ڈڈے درد ہوندا. تے پنجاب دی جڑی اقبال شان بیان کیتی وہ اس واسطے نہیں کیتی کہ پنجاب دی وجہ تو انہیں کیتے خاک پنجاب از دم او زندہ گشت. اقبال کہتا جے پنجابیاں دی کوئی عزت قیامت تک ہونی تے اس واسطے صرف ہونی کہ داتا ثابت دے تشریف لے آئے. اتحاد جیڑا بھی جنے آ کے جو بکواس کیتا دین دے خلاف پنجابی دے نال کھڑے ہو. انہاں کہ یار سنو تے صحیح یار یہ گل تے یار اے وی تسی جذباتی ہو جاندے یار سنو تے صحیح. اور اقبال روندے روندے گیا پنجابیاں دے بارے کہنا بہت تازہ پسند ہے مذہب میں اس کی طبیعت کرے کہیں منزل تو گزرتا ہے بہت جلد تحقیق کی بازی ہو تو شرکت نہیں کرتا ہو کھیل مریدی کا تو ہرتا ہے بہت جلد. ننگا بھی ہوئے داڑھی بھی پوری نہ ہوئے لوگ انہوں بھی پیرے طریقت تے شیخ طریقت من لیں. مودودی میٹرک پڑھیا ہوئے تے او دا مرکز بھی پنجاب وچ ہو. جماعت اسلامی میٹرک پڑھیا حاصل ہے او دا پوچھ لو مودودی دے منن والا او دا بھی مرکز سب تو بڑا پنجاب وچ ہو. ہاں جی میٹرک پڑھیا ہوئے تے سارے نبیاں دے خلاف وہ گل کر دے وے. ہاں جی او دے قلم مودودی دے قلم کولو مودودی آپ بچیا یا رب بچیا. او دے قلم کولو نہ کوئی نبی بچیا نہ صحابہ بچے نہ اہل بیت بچے. وہ بھی ہوں آن گے جناب اسلام کی بڑی ضرورت ہے. ہاں اسلام کے نام اقبال کہتا ہو بالکل ایسے کوئی ننگا بھی باہر ٹور پاوے گا نا 10 بندے وہ پیچھے بھی ہاتھ بن کے ٹور پہن گے کہنے لگے بابا بڑا پہنچا. اینا دین کوئی سمجھا ہوندہ تے تا نا بھئی دین تے او وے جڑا رسول اللہ دے گئے. اس واسطے اقبال کہندا تحقیق کی بازی ہو تو شرکت نہیں کرتا. کہندا علم دی کوئی گل ہوئے تے انہوں جمائیاں آنیاں شروع ہو جاتی. کوئی کرامتا سناؤ تو پھر کہنے گا سبحان اللہ حضرت صاحب کتنی بڑی تقریر. پنجاب ہے. اقبال کہندا ہے تعویل کا پھندا کوئی سیاد لگا دے. اقبال کہندا کوئی نوی گل چٹکلی چھوڑے صحیح یہ شاخ نشیمن سے اترتا ہے بہت جلد. سب تو پہلے دنیا تو پنجابی منے گا. کہے گا نہیں جی کیا بات ہے جناب میں خود پنجابی ہاں تا میں گل کی. ہاں اس جرم دے وچ اے واحد دھرتی ہے جے دے اوتے مرزائیت پورے اپنے پودے نال کھڑی ہے. ہاں پورے پودے نال. اور انگریزاں بھی اپنے شہراں وچ انہاں نوں مراکز اس طرح دے بنا کے نہیں دیتے جڑے دیہڑی راتی کمن رسول اللہ آخری نبی کوئی نہیں. تے ساڈی قوم مڑ کے ختم نبوت دی گل بھی نہ سن سکے اور ختم نبوت دی جڑا گل کر رہے ہو وہ بھی بارے کمن نہیں جی نہیں آپ بڑی سخت باتیں کرتے ہیں جی کیا باتیں کرتے ہیں.